ساڈے کول جھنڈیاں لان دے پیسے بھی موجود نے، اللہ پاک نے سارا کچھ دیتا ہے، اسی بھی جشن منا سکنے ہاں، اسی بھی کیک کاٹ سکنے ہاں، لیکن ویر جی میں تاں نہیں جشن مناندا، تاں نہیں جھنڈیاں لگاندا تے تاں نہیں کیک کٹدا۔ اللہ دی قسم ہے جس دن تو کیک کٹنا ہے ماں عائشہ روندی نظر آندی ہے، مینوں دس میں کیویں کیک کٹاں؟ جدوں تو کیک کٹنا ہے نا میرے بلال دیاں اکھاں چوں آنسو نظر آندے نے، ماں فرماتیاں نے میں نبی پاک نو لٹا دیتا تے چلی گئی مسجد حجناب دروازے دے اندر تے نبی پاک دے صحابہ نو آکھیا اوے نبی دے صحابیو اللہ دے نبی جدائیاں دے گئے نے، اللہ دے نبی دنیا تو چلے گئے نے۔ سیدنا ابو بکر صدیق دوڑ کر کے آئے، آکے نبی پاک دے مکھڑے تو کپڑا پچھا کیتا تے جناب بوسا دے لگ پے، فابا کا ابو بکر ٹائی مار کے ابو بکر بھی رون لگ پے۔ آج ابو بکر دا کا دنیا تو چلا گیا ہے، مسجد نبی دے اندر گہرام مچ گیا ہے، ہر طرف صحابہ روندے پینے، کوئی اتھے بے کے صحابی روندا پیا ہے، اللہ اکبر۔ بلکہ کتاب اندر لکھیا گیا ہے ایک بندے نو پتہ لگا او مدینیوں پار فصلاں تے کھیتاں دے وچ کم کاج پیا کردا ہے، انہوں پتہ لگا ہے اللہ دے نبی دنیا تو چلے گئے نے، انج کھڑا ہو گیا ہے تے کہندا اللہ مینوں اکھاں تو انیا کر دے، مینوں کنا تو بھولیا کر دے۔ اوے کملیا کیوں پیا کہنا ہے؟ کہندا انہاں کنا نہ نبی پاک دیاں گلاں سندا رہیا واں، ہن نبی پاک ہی نہیں رہے تے کنا دا کی کرنا، انہاں اکھاں نہ نبی پاک دا چہرہ تکدا رہیا۔ انہاں غم میرے نبی دے صحابہ نو دن کیڑا ہے؟ دن 12 ربیع الاول دا ہے، اللہ اکبر۔ سیدنا فاروق اعظم انج تلوار کڈ کے مدینے دیاں گلیاں دے وچ گھومدے پے نے، فرماندے نے نہیں نہیں میرا سونا مینوں چھڈ کے نہیں جا سکدا، جیڑا کہے گا میں اودی گردن اڈا دیاں گا، انج نہ آکھو میرا نبی نہیں جا سکدا۔ اللہ اکبر۔ اتنا غم میرے نبی دے صحابہ نو، حضرت ابو بکر صدیق جلدی دے نال مسجد دے اندر آئے نے، آ کر کے منبر تے کھڑے ہو گئے، اللہ تے کیا کھیا فرمایا من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ اوے میرے نبی دے صحابیو گل سن لو، اللہ دے نبی ساڈے محبوب سن، ساڈے معبود نہیں سن۔ جڑا بندہ محمد رسول اللہ دی عبادت کردا ہے او سن لوے اللہ دے نبی دنیا چھڑ کے چلے گئے نے، تے جڑا بندہ اللہ دی عبادت کردا ہے او بھی سن لوے اللہ زندہ ہے تے حی قیوم ہے، اللہ تے موت نہیں آ سکدی۔ نال قرآن پاک کی ایت پڑھی ہے، فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ رسل۔ حضرت عمر فرماندے نے جدوں ابو بکر نے قرآن دی ایت پڑھی ہے تے میرے پیراں چو جان ہی ختم ہو گئی ہے، مینوں یقین ہو گیا واقعی اللہ دے نبی دنیا تو ٹر گئے۔ اللہ اکبر۔ اللہ میرے محترم بھائیو دن کیڑا ہے؟ دن 12 ربیع الاول دا ہے۔ بندیاں دی گل کی کراں، میرے نبی دی ایک قصبہ نامی اٹھنی ہے جندے تے اللہ دے نبی سفر کریا کردے سن۔ اللہ جی نبی پاک دی وفات دا دینے صحابہ کہندے نے اٹھنی مدینے دے بازاراں وچ جا رہی ہے، جناب کچھ کھاندی نہیں کچھ پیندی کوئی نہیں، کچھ دنوں تو بعد مر گئی، اٹھنی بھی دنیا تو چلی گئی، غم گاندا میرے نبی دی جدائی دا۔